خالق کائنات نے ارشاد فرمایا ہے یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ اللہ دے پیارے نبی دے غلام جناب فاروق اعظم نے کون فاروق اعظم نے فرمایا سب تو پہلا کائنات رگ زمین تے سب تو پہلا منبر تے بیٹھ کے خطبہ دینے والی کائنات دے اندر کوئی شخصیت ہے، اگر کوئی ہستی ہے تے او جناب سیدنا فاروق اعظم دی ہستی ہے۔ کون عمر نے فرمایا محشر دے میدان دے اندر حوض کوثر دا جام پلایا جائے گا، میرے تیرے کملی والے نے فرمایا حوض کوثر دا جدوں جام پلایا جائے گا سب تو پہلا میرے ہاتھاں دے نال میرے ید اللہ گورے ہاتھاں دے نال جدوں حوض کوثر دا جام پلایا جائے گا تے سب تو پہلا جناب سیدنا عمر فاروق نو میرے ہاتھاں دے نال حوض کوثر پلایا جائے گا۔ کون عمر نے جنہ دے بارے جو کائنات رحمت نبی ارشاد فرماندے نے او لوگوں او جہان والیو اگر میرے تو بعد کوئی نبی ہوندا میرے تو بعد اگر کسے اللہ نے کسے نو نبی بنانا ہوندا تے میرے تو بعد اگر کوئی نبی منتخب کیتا جاندا تے خطاب دا بیٹا عمر ہوندا میرے تو بعد انہوں اللہ اپنی بارگاہ دے وچوں نبی منتخب فرما چھڑدانا۔ کون عمر نے جناب مصطفیٰ کریم آقا علیہ السلام میرے تیرے نبی دے تمام صحابہ کرام میرے نبی دے مرید نے جناب سیدنا صدیق اکبر میرے نبی دے مرید نے حضرات گرامی جناب سیدنا عثمان غنی ذی النورین نے او بھی میرے نبی دے مرید نے جناب سیدنا شیر خدا علی المرتضی کرم اللہ وجہ الکریم میرے تیرے نبی دے مرید نے جناب سیدنا عثمان غنی ذی النورین بھی میرے نبی دے مرید نے حیدر کرار بھی میرے نبی دے مرید نے سلمان فارسی میرے نبی دے مرید نے جناب بلال حبشی میرے نبی دے مرید نے عطا کے تمام صحابہ کرام میرے نبی دے مرید نے گل اتھے نہیں مکدی بلکہ تمام کلمہ پڑھن والے میرے تیرے نبی دے مرید نے لیکن کتنیاں قسمتاں والے عمر پاک نے کنے نصیب والے فاروق اعظم نے جڑے اللہ دے نبی دے مرید بھی نے تے اللہ دے نبی دے مراد بھی نے۔ اج جامعہ مسجد غوثیہ ریحانہ دی اس مسجد دے اندر جناب شان سیدنا فاروق اعظم بیان کیتی جا رہی ہے۔ آپ دے اس اجتماع نو آپ دے اس موضوع نو اللہ دے کرم نوازی دے نال محبوب مصطفیٰ دے نلین پاک دے صدقے دے نال روگے زمین تے بسن والیاں دے ہر کناں دی آواز بن جاندی ہے۔ ہر بندہ تواڈے ہر موضوع نو سماعت کردا ہے۔ اج موضوع وے یکم محرم الحرام نو جناب سیدنا فاروق اعظم دی شہادت مبارک اے او کون نے کون فاروق اعظم نے جنہ دے بارے چ فرمایا اے او فاروق اعظم نے جڑے میرے تیرے نبی دے مرید بھی نے تے اللہ دے نبی دے مراد بھی نے۔